11,000 دی بکری ٹھوکی سر۔ ایہہ ویرے سارا پلیوں خرچہ کر کے۔ ایہہ پلیوں خرچہ۔ ہاں موٹو، کی ہویا ہن دس؟ ہن تیرا دشمن چلا گیا تے دو۔ لو جی ویرو، ایہہ اپنی بجلی، ٹھیک اے، تہانوں پتہ ماشاءاللہ اپنی گھر دی کتوری تیار ہوئی۔ ہن دیکھو۔ لو جی دوستو، ایہہ جی اپنا اک چھوٹا جیہا سبسکرائبر، ٹھیک ہے جی۔ کیا نام ہے آپ کا؟ ہیں؟ عمر سمیع اللہ۔ کیا نام ہے؟ عمر سمیع اللہ۔ عمر سمیع اللہ۔ ہن دس مینوں کداں فون کردا اے میسج؟ ہٹ جا موٹو۔ ہیں؟ بتاؤ۔ میسج کرتے تھے ہم۔ کیا کہتے تھے؟ کہتے تھے ہمیں کوئی ڈاگ دے دو۔ پھر؟ پھر آپ نے دے دیا ہمیں۔ دے دیا ہمیں؟ پیسے تو نہیں لیے آپ سے؟ نہیں لیے نا؟ ہن تیرا اک انٹرویو کرنا سی، ٹھیک اے؟ ایہہ کہندا جی ارسلان بھائی، میں تہاڈا پکا سبسکرائبر ہاں۔ میں کہیا چلو ایہدا تھوڑا جیہا انٹرویو کردے آں، ایہنوں کوئی اپنے ڈاگ دے نام پچھدے آں۔ ہن دھیان ادھر بنھ کے گیا۔ اس کا نام کیا ہے؟ آؤ ذرا ادھر۔ اس کا نام کیا ہے، بتاؤ ادھر۔ ہیں؟ آگے ہو جا، نہیں کچھ کہہ، ہیں؟ موٹو۔ اس کا نام کیا ہے؟ موٹو۔ موٹو، ٹھیک ہے جی، رائٹ آنسر ہے۔ اس کا نام کیا ہے جی؟ اس کا نام کیا نام ہے اس کا؟ ہیں؟ نہیں، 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 نہیں۔ بتاؤ، اس کا نام کیا ہے؟ اس کا نام بھول گیا۔ بھول گیا؟ چلو دوستو، تسی دسو ایہدا نام کی اے۔ ٹھیک ہے، چلو نیکسٹ چلتے ہیں، میں آپ کو باقی دکھاتا ہوں۔ ایہدا انٹرویو کردے آں بھائی، دیکھدے آں کہ ساڈے سارے جانوراں دا شوق کردا، ناں دا پتہ کہ نہیں پتہ۔ سامنے آؤ، سامنے آؤ۔ اس کا نام کیا ہے؟ جگنو۔ ہیں، اس کا نام کیا ہے اس کا؟ اس کا نام؟ ہاں، کیا نام ہے اس کا؟ کیا نام ہے اس کا؟ اس کا نام کیا ہے؟ ہیں؟ نہیں، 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 یہ ویڈیو ساڈی پوری، اس کا نام کیا ہے؟ ہیں؟ اس کا نام کیا ہے؟ کیا ہے؟ ایک منٹ۔ کیا ایک منٹ؟ چلو منٹ لے لینے بھائی، اس کا نام کیا ہے؟ یہ تو بڑا ہمارا فیمس ڈاگ ہے، اس کا نام کیا ہے؟ اس کا نام کیا نام ہے اس کا؟ آپ تو کہتے ساری ویڈیو دیکھتے، لگدا ایہنے کتا نہیں لے کے جانا ہیگا۔ ہیں؟ دیکھتا ہوں۔ دیکھو تو بتاؤ اس کا نام کیا ہے؟ نہیں یہ آ رہا۔ دوستو، تسی کمنٹ کر کے دسو ایہدا کی نام اے۔ ادھر آؤ۔ اس کا نام کیا ہے؟ نہیں، نہیں، اس کا نام کیا ہے؟ ہیں؟ کیا نام ہے؟ ٹھیک ہے۔ اس کا نام کیا ہے؟ ہیں؟ کیا نام ہے؟ اس کا نام جگنو۔ جگنو ہے، ٹھیک ہو گیا جی۔ تین آنسر ٹھیک دیے، تین، باقی تین غلط ہو گئے۔ اس کا نام کیا ہے؟ ہاں؟ نہیں، ادھر آ۔ وہ جو بیٹھی ہے آگے، سامنے آگے ہو نا، کیمرے کے آگے، آگے، کیمرے کے آگے۔ اس کا نام کیا ہے؟ ہاں؟ اس کا نام سٹیلا ہے۔ ہیں؟ سٹیلا ہے۔ کیا نام ہے اس کا؟ پورا بتاؤ نا، پورا بتاؤ، کیا کہہ رہے ہو؟ سٹیلا۔ آگے بتاؤ کیا ہے؟ سٹیلا۔ سٹیلا 2۔ ہاں۔ لو جی، سٹیلا 2 نوں وی ایہنے پچھان لیا جی۔ اچھا بھئی، ایہنے کچھ جواب صحیح دیتے، کوئی غلط دیتے۔ اس کا نام کیا ہے؟ اس کتے کا نام کیا ہے؟ اس کا نام کیا ہے؟ ہیں؟ اس کا نام ڈر لگ رہا ہے نا اس کو دیکھ کے؟ چل آ جا، ادھر چلیے، آ جا۔ ڈر گیا کتا پیا، منڈے دا دل کاؤں کاؤں کرن لگ پیا۔ 1 منٹ کہندا، 1 منٹ، میں بھائی 2 منٹ لے لا۔ اب کتنے آنسر صحیح ہوئے ہیں؟ تین۔ ایک آپ نے موٹو کا صحیح، ادھر میری طرف دیکھو نا، ایک موٹو کا صحیح بتایا آپ نے، ٹھیک ہے، دوسرا آپ نے بتایا جی جگنو کا صحیح بتایا، سٹیلا کا صحیح بتایا، سٹیلا 2 کا، چار۔ آپ نے کمانڈو بھی چھوڑ دیے، لائیگر بھی بھول گئے ہو، اور یہ تو مین کتی ہماری بجلی، اس کا بھی بھول گئے۔ ہاں۔ ٹھیک ہے، تین چار سوال اس کے غلط ہو گئے ہیں۔ آخر کیلکولیشن کریے تے منڈا پھر وی چلو جت گیا جناب، جو ستاں دے وچوں چاراں صحیح کر گیا۔ اس کا نام کیا ہے بھائی؟ ہیں؟ کیا نام ہے؟ زورو۔ زورو۔ ایہدا مطلب ایہہ آ کہ جیہڑے جیہڑے ایہنوں پسند آ نا، ایہنوں جگنو وی پسند آ، ایہنوں زورو وی پسند آ، جیہڑے جیہڑے ایہنوں پسند آ اوہناں دا نام ایہنوں یاد آ، جیہڑے ایہنوں پسند نہیں ہیگے اوہناں دا نام ایہنوں یاد نہیں رکھے۔ اس کا نام ہے بجلی۔ یہ وہی ہے جو زورو سے میٹ کروائی تھی، ساتھ والوں کے پاس ہے، جو چھوٹی سٹیلا کی بچی ہے یہ، ٹھیک ہے؟ اب یاد آ گیا؟ ٹھیک ہے، چلو دوستو، ہن ایہناں نوں جناب رشین پپی دینے آں تے جناب لیا کے ایہنوں سیوا سوا کرن۔ پچھلے ولاگ تسی ویکھیا ہونا کہ موٹو نوں رگڑ دین لگی سیگی۔ اگلے دن وی ایہی حساب ہویا، ہن وی باہر پھردا سی، کمرے چ گیا تے موٹو تاں ہی شور شروع کیتا ہویا وا۔ ایہنوں میں ایتھے بنھیا سیگا تاکہ لڑ نہ پین، ایہہ نہ ہووے اک دوجے دا نقصان کر دین۔ تے چلو ہن جا کے اوہناں دا خیال خول کریو، ٹھیک ہے؟ دیہاڑی توں ٹھہر کے اوہنوں نوا دھوا لئیے۔ بیٹھ جاؤ، اب باتیں کرو، اب بنا لو ویڈیو۔ آپ دیکھو سارے لوگ آپ کی ویڈیو دیکھ رہے ہیں، ٹھیک ہے؟ ہاں موٹو، کی ہویا ہن دس؟ ہن تیرا دشمن چلا گیا تے دو دفعہ توں اوہناں نال لڑ ہٹی ہیں۔ اندر جانا ہن؟ اندر چھڈدا تینوں۔ لو جی ویرو، بھالو دے تا جے اپنے سبسکرائبراں نوں، ٹھیک ہے۔ بچہ مینوں بڑا تنگ کردا سی، میں ایہنوں کہیا تنگ نہ کریا کر، جیہڑا بندہ تنگ کردا اوہنوں شے نہیں لبھدی، کیونکہ اوہ بچے نے یا کوئی عام نوں پتہ ہوندا کہ بندہ کنا مصروف آ، رات دن فون میسج، بھائی ہمیں ڈاگ دے دو، ڈاگ دے دو۔ تے کل پرسوں the message آیا، بھائی ہمیں کوئی ایسا ہی ڈاگ دے دو جو ہم تھوڑا دن ٹائم رکھ کے آپ کو واپس کر دیں گے۔ میں کہیا تسی ایہی لے جاؤ، جا کے ایہدی سیوا کرو۔ اگے اک دن اوہدے موٹے نے ایہنوں ماریا وا، ایہہ حساب ہو گیا۔ کل فیر دن ٹائم we موٹے نے ایہنوں ماریا سیگا۔ تے ایس توں پہلاں کہ ایویں ایتھے وچارا ضائع ہو جاوے، اوہنوں چنگا نہیں، میں کسے نوں دے دئیے۔ چلو شوق کسے دا پورا ہو جائے گا، کوئی سانبھ وی لئے گا، نالے دوستاں دا وی شوق ہو جائے گا۔ تسی وی چاہندے ہو کہ ارسلان بھائی تہانوں کوئی گفٹ دین، تے 20,000 سبسکرائبر ہون تے جناب آپاں کوئی بچہ گفٹ کرنا وا قرعہ اندازی دے ذریعے، ٹھیک ہے۔ 20,000 سبسکرائبر جلدی جلدی کروا دیو گے۔ تے جیہڑی ویڈیو دساں گا کہ ایہہ بچہ دینا وا، اوہدے تھلے کمنٹ کرنا ہوئے گا، تے کمنٹ پک کر کے جناب قرعہ اندازی دے ذریعے تہانوں بچہ گفٹ کراں گے۔ میں لگا جی ہن اذاناں ہون لگیاں جی، اذاناں ہوندیاں ہوندیاں پنجرا دھو لواں، ٹھیک آ۔ ٹائم ہی نہیں لگا، گھر چلا گیا دوستو، تے گھر گیا جی اپنا، تہانوں پتہ فیر گھر گیا بندہ چھیتی مڑدا وی نہیں نا۔ اج جمعۃ المبارک سی ماشاءاللہ جناب، تے اوتھوں کم شم نبیڑ کے سارے آئے، ہن تیاری کر رہے آں، پنجرا دھون لگا، دیکھو زین وی ویڈیو بنا رہیا، ٹھیک ہے۔ تے پہلے میں باہر، اذاناں شروع ہون لگیاں، اذاناں توں پہلے پہلے میں پنجرا دھو لواں، اذاناں توں بعد چ ملدے آں تہانوں فیر۔ ہلے ویرو ایہنوں دھونا جی، ہلے پٹا لے کے آؤنا، پٹا لین جانا وا، گڈی چ پٹرول شٹرول پوا کے میں کہیا راتی کھڑی کراں گے تاکہ جیہڑا ہے کہ اپنا نا ٹائمو ٹائم سویرے نکلیے۔ اسی انشاءاللہ سویرے ارادہ کیتا کہ 4 کو بجے اسی نکل پینا وا، ٹھیک آ۔ اس کر کے بڑی جلدی جیہی پئی آ، اج ادھے کو کم ہوئے، ادھے کو نہیں ہوئے کہ زین وی گڈی شڈی ہن ریڈی کر کے ہٹیا، تہانوں اوہ وی اگے وکھاؤنا وا۔ تے میں وی جناب پنجرا ریڈی کر رہیا واں۔ آہ بٹھاں شٹھاں جیہیاں لگیاں، میں کہیا جیہڑیاں صاف سوف کر لئیے، اندر تک 2-4 گھنٹے پیا رہے گا، ایہنوں کھڑا کر دیاں گے اک سائیڈ تے، خشک ہو جائے گا۔ اسی ہن چلے پٹا لین لئی، زین گھر گیا وا، اوہنے ویڈیو اپلوڈنگ تے لائی ہوئی ہے۔ میں کہیا توں انج کر، سسٹم چ کر کے گھر کمپیوٹر چلایا، فون کول ہونا وا، اس کر کے ویڈیو اپلوڈ نہیں ہو سکدی۔ تے باقی ایہہ کہ اپنا ویکھو ذرا کم شم لگے آں کرن، چڑھ کے کردے آں، سردے آں، تیاریاں کردے آں۔ میں کہندا سانوں رات 10-11 ایتھے وج جانے آ۔ تے انشاءاللہ ہے کہ اپنا نکلاں گے ٹائم نال، تاکہ ٹائم نال اوتھے پہنچیے تے دو چار چلو ولاگ وی بنائیے دوستاں لئی، تے ٹائم نال پہنچیے، پتہ لگے سردیاں نیں، جے دن ٹائم نکلاں گے تے پہنچدے پہنچدے شام ہو جانی ہے، تے شام نوں تہانوں پتہ ویڈیو دا حساب ہوندا جو ہن ہو رہیا، نھیرے نظر نہیں آندا ہیگا فیر۔ نالے ویکھو ساڈی ماشاءاللہ تے اپنا بجلی تے فیصل بھائی دی سانبھ وی۔ فیصل بھائی راضی کر چھڈیا مانا تسی۔ ہاں۔ جانور نال محبت بابا جی پوری پائی ہے۔ اپنی لیٹ ہو جائے بھاویں، ایہنوں پوری ٹائم نال ہی ہے۔ ایداں ہی ہے۔ ایہناں دی کیہڑا زبان آ جیہڑا ایہناں نے بول کے دسنا کہ اسی بھکھے کھڑے آں۔ کیا بات ہے۔ اچھا فیصل بھائی، اج آپس ہی بیٹھے آں۔ اج جدن میں تہانوں دتی سیگی، میں تہانوں کی کہیا سیگا، جیہڑا دل کردا جانور لے جاؤ۔ ہاں جی، ایداں ہی آ۔ ایداں ہی آ، بالکل۔ صحیح، اج دسیو گل، دل دی گل دسیو۔ بالکل ایداں ہی آ۔ ارسلان بھائی نے کہیا، فیصل بھائی، آہ ویکھ لو، جیہڑا تہاڈا دل کردا نا، اوہی کھول کے لے جاؤ۔ لال بنھی ہوئی آ سٹیلا 2۔ حالانکہ تہاڈے نال میری کوئی سلام دعا نہیں، قاسم دے تھرو تہاڈے نال ہوئی سی۔ اوہدے نال ہوئی سی پہلے پلانگ نا، اوہدے نال۔ ایتھے آئے سی تسی، حالانکہ تہاڈی سلام دعا اوہدے نال سی، اپنی کوئی ڈائریکٹ سلام دعا نہیں ہیگی۔ نہیں سی آئے نہیں۔ بہرحال تہاڈی سانبھ ویکھ کے میں تہانوں کی کہیا کہ جیہڑا تسی کتا کہنا وا، آپاں اوہی کراس کراؤنا۔ ہاں جی، ایداں ہی آ بالکل۔ حالانکہ گل پہلے تے ایہی سی کہ بھائی میں اپنی مرضی نال جانور کراس کراواں گا۔ ایداں ہی آ؟ ایداں ہی آ، ایداں ہی آ۔ صحیح دسیو ذرا کیمرے ول ویکھ کے۔ بالکل ایداں ہی آ بھائی، ایداں ہی ارسلان بھائی نے کہیا سی، پر بعد چ ایہناں نے کہیا، فیصل بھائی، جداں تہاڈا دل آ، جیہدے کول تسی کہو گے، آپاں اوہتوں کرا لاں گے۔ اوہتوں کرا لاں۔ تسی کہے زورو توں کرانی، میں زورو توں، ٹھیک۔ ہاں جی، فیر زورو توں اللہ کیتا۔ چلو، اللہ خیر کرے گا۔ دیکھو جو نصیباں چ ہویا بھائی، اللہ تہاڈی محنت نوں پھل لاوے۔ ہاں۔ لو جی ویرو، آہ اپنی بجلی، ٹھیک ہے، تہانوں پتہ ماشاءاللہ اپنی گھر دی کتوری تیار ہوئی، ہن دیکھو کتی بن گئی پوری۔ تے ایہہ قاسم آ لڑکا ایتھے اکثر تسی ویڈیو چ پچھلے جگہ خرگوشاں دے پٹھے لے کے آیا، اوہ بلیاں جیہیاں اکھاں والا منڈا، اوہ ساڈے نال ایتھے اکٹھا ہوندا سی ڈیرے تے، اوہنے جانور رکھے سی، ایہناں دی فرینڈشپ اوہدے نال سی، اوہدے تھرو ساڈے نال بنی، ایہناں نوں شوق بڑا سی۔ میں کہیا بھائی کتا میں اپنی مرضی دا کراس کراؤنا جانور، تسی جیہڑا مرضی کتی لے جانی، جیہڑا مرضی لے جانا، کہ اسی بجلی لے جانی، سانوں سوہنی لگدی۔ میں کہیا بھائی تسی ایہہ لے جاؤ۔ تے اس ٹائم میرے خوبصورتی دے وچ ہلے وی بجلی ورگی کتی کوئی نہیں ہیگی۔ تہانوں کسے دن دن ٹائم کھڑی کھاواں گے، جنے کن کلوز بجلی رکھدی۔ کیوں فیصل بھائی؟ اینا کوئی جانور نہیں ہونا۔ نکرے گھوڑے طرح۔ نکرے گھوڑے طرح انج، ہاں، بالکل کن نوں انج اپنے نال رکھدی اے۔ حالانکہ ایہدی بھین دے کن وی ایڈے خوبصورت نہیں جڈے ماشاءاللہ بجلی دے آ۔ ایہناں نوں میں گل آکھی سی، میں کہیا بھائی میں کتا اپنی مرضی دا کراس کراؤنا۔ جدوں ایہناں دی میں سانبھ ویکھی، ایہناں دی محنت ویکھی، ایہناں دا لگاؤ ویکھیا، میں کہیا ایہناں نوں اینی چاہت آ، ایہہ جو کہندے، ایہناں کہیا زورو کراس کراؤنا اے کہ زورو ہی کرا دینے آں۔ ہن اللہ کرے، میری دعا وا، ایہناں دا شوق پورا ہو جاوے، اللہ کرے خیر سلامت نال بچے دیوے، ایہناں دے چاء جیہڑے پورے ہو جان، نالے تہانوں انشاءاللہ وکھاواں گے، تہاڈے چاء پورے ہون، تہاڈی میری خیر آ، میرے کول اگے بتھیرے آ بھائی۔ تے ماشاءاللہ ویکھو ہلے وی سانبھ رہیا، ہن اوہنوں لے کے چلاں دی واک کراؤن لئی، ٹھیک ہے۔ ڈیلی ڈیوٹی توں ایدھر آؤنا، آپ نوں لے کے جانا، سویر شام ایہنوں پھرا کے، روٹی پانی پا کے بھائی ایہناں نوں بنھ کے اندر فیر جانا ہوندا۔ بہت سخت ڈیوٹی اے۔ تے کہندے کوئی شوق کرن والا بندہ لبھے، ایہنوں شوق کروائیے۔ مگر بندے وچ گیڑے وی بڑے دیندے، چنگیاں چیزاں دے لئی دیاں، مڑ کے گیڑے کرا جاندے آ۔ فیر بندے نوں دکھ ہوندا، یار اسی ایہنوں اینی اچھی چیز دتی، چیز the care نہیں صحیح کر رہیا۔ لو جی ویرو، بابے والے چلے سیگے، نکلے پٹا لین واسطے، کال کیتی تے بابے ہوناں کہیا جی میں تے پتر دکان دوپہر توں، جمعے توں بعد آیا ہی نہیں۔ اسی ہن اودھروں آؤنا سیگا، ٹھیک آ، تے اپنا اک دو کم ہور سیگے شہر، اسی ہن اوہ نبیڑ لئیے۔ تے بابے ہوناں دے دتا جواب، اوہناں نے کہیا جی ساڈے کول تے، میں ہن چلا گیا، بچیاں نوں لے کے تے نکل گیا، نہیں تے پتر میں آ جانا سیگا۔ ہن سوچ رہے آں کی کریے، صبح جلدی نکلنا نہ ہویا تے ایہہ کہ فیر نیکسٹ طلحہ بھائی نوں جیہڑا نا ایتھوں کورئیر کروا دیاں گے اوہناں دے ایڈریس دے اپر، تاکہ جیہڑا پٹا اوہناں کول پہنچ جاوے۔ سانوں تاں بابے نے بڑی ٹینشن پا دتی۔ میں کہیا لوکاں دے بنوا بنوا دتے، جدوں آپدی واری آئی اے تے اوہنے کہیا، پتر جی، میں تاں کہیا تسیں سویرے آ جاؤ گے، تسیں پتا نئیں نہیں جانا یا تسیں پرسوں لہو گے آ کے۔ اوہ جمعے توں بعد آئے نہیں۔ لو جی ویرو، ہن فائنلی اسیں چلے آں جی۔ اسیں کہیا سویرے ٹائم بڑا ضائع ہونا ایس کم دے وچ۔ بالکل۔ تے جانے آں کہ فیول شیول فل کروا کے جناب رکھدے آں تاکہ سویرے اسیں ٹائمو ٹائم نکلیے تے ٹائم بڑا بچے، کیونکہ اسیں صبح جے اسیں کہیے ہن رستے چ رکیے کہ پٹرول شٹرول چیک کر لئیے، تے اسیں کہیا راتیں کم سارے کر کے، نبیڑ کے تے فیر انشاءاللہ صبح نکلاں گے۔ ٹائم بچے گا، اوہی اسیں جیہڑا ٹائم ایتھے ہونا وا، اوہ انشاءاللہ تعالیٰ اسیں ڈیرے تے جا کے اوہناں دے ولاگ شلاگ بناواں گے۔ ہاں زین بھائی؟ بالکل جی۔ ایداں ای اے جی۔ تے اسیں ہن اللہ خیر کرے، ویکھو نکل پئے آں جی۔ رات the time پتا کی ہو گیا؟ 10:30 توں اُتے the time ہو گیا، اسیں چلے آں، کیونکہ سونا تے اج اسیں ہے کوئی نئیں گا۔ جے اسیں سوں گئے بھاویں سویرے اٹھیے ای نہ چھیتی۔ اٹھی نئیں، سوواں گے جے ستے۔ ہاں، کدے کوئی گھنٹہ ریسٹ کراں گے، کوئی سویرے نکلنا، سویرے وی ایہی ماحول ہونا جیہڑا ہن وا۔ تے فائنلی جناب اسیں پہنچ گئے آں جناب ایتھے بابو CNG تے، پٹرولیم تے۔ جناب ہن ایتھے لگے آں اسیں ٹینک فل کراؤن تاکہ راہ چ کوئی پرابلم نہ بنے تے سیفٹی اللہ اپنا سیف سیف اللہ دے حکم نال پہنچ جائیے۔ زین صاحب، ٹورو ماڑی جیہی اگے نوں گڈی، کرو ذرا۔ بسم اللہ۔ ٹھیک اے جی، تے اللہ رکھے خیر۔ تے ہن لگے آں جناب بسم اللہ کرا کے فل کراؤن۔ جی، السلام علیکم۔ انشاءاللہ، وعلیکم السلام۔ زین نے بڑی فوجی کٹنگ کرائی اے، بڑا تیل شیل لوایا، دسو بڑا۔ جی، جی۔ فل کروا لئیے؟ ہاں، فل کرا لو۔ بھائی، فل کر دیو، اللہ دا حکم نال۔ اوکے سر، اوکے، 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 اوکے۔ بسم اللہ جی، بسم اللہ۔ ہو گیا شروع جی کم۔ زین صاحب نے کٹنگ دیکھو کیسی سوہنی کرائی اے ماشاءاللہ۔ ہیں؟ زین صاحب کھلا ای خرچہ کر دتا جی، ہیں؟ 200 روپے۔ پرے نوں کرو ذرا۔ او خیر، کیا بات ہے۔ 200 روپے دا بھاجی خرچہ کیتا، 200 روپے دا۔ اکٹھا ای؟ اکٹھا ای۔ کیا بات ہے۔ ہفتے بعد۔ لو جی جناب، لگ گیا جی، اللہ خیر کرے کہ اسیں کہیا ہن ایتھوں ذرا نا اکو دفعہ فل ہو جائے گا نا کم، تے ایہہ کہ فیر ٹینشن نہ ہوئے گی جناب، تے واپسی وی نکلاں گے، سویرے تڑکے نکلنا سی۔ تے بریک اسیں کتے نئیں لاؤنی، انشاءاللہ بریک ساڈی اوتھے جا کے ڈونگا بونگا دے شہر ای لگے گی۔ نہیں، بس ٹھیک ہے۔ لو جی، فائنلی 11,000 the done ہو گیا جی، 38.98 لیٹر ہو گیا جی، اللہ خیر کرے۔ 11,000 دی بکری ٹھوکی سر۔ ایہہ جیہڑے دوست کہندے سی نا پیسیاں دا دتا، ایہہ ویرے سارا پلیوں خرچہ کر کے۔ ایہہ پلیوں خرچہ ہو رہیا سرکار۔ ایہہ محبتاں والیو، پیاریو، ایہہ سارا پلیوں خرچہ ہو رہیا۔ ایہہ جیہنوں گفٹ دینا ہووے نا، ہاں جی، اوہنوں میں ایہنوں ایہہ گل کہی سی، میں کہیا بھراوا توں جیہڑے دینے آ دے دے۔ ہاں، ایہہ گل آ۔ ساری پہنچ گئی۔ انشاءاللہ اوتھے گل کلیئر ہوئے گی۔ جیہڑے وی دوستاں دے وچ جو وی آ ٹھوکی جے 11,000 دی۔ ہاں، مس کنسپشن۔ اللہ خیر کرے، انشاءاللہ سویرے پہنچیے خیر عافیت دے نال، اوتھے پہنچ کے ملاں گے جناب۔ ہن چلیے جا کے 2 گھنٹے آرام کر لئیے یار، سویرے سفر وی کرنا۔ I hope کہ تہانوں اچھی لگی ہوئے گی۔ ساڈی تیاری مکمل ہو گئی اے جناب، زین صاحب دی کوئی تیاری رہندی اے تے باقی کل انشاءاللہ تعالیٰ اوتھے پہنچاں گے ڈیرے تے، پہنچ کے ولاگ بناواں گے۔ فیر اللہ حافظ۔